فضالہ کلمہ پڑھ کے کعبے چو نکلے آؤ علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی ایک عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے اج کلمہ پڑھ کے نکلی آ سامنے تے عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہن لگی بے فضالہ اگے ویکھن نو ترسدا رہیا ہے اج ویکھدا ہی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھاں میں محمد ویکھایا کہ نبی پاک نہ سیر کر دے مدینہ تو باہر آئے سید عالم نے بیکھیا کہ مدینہ دے باہر ایک قافلہ آئے چند خیمے لگے نے نبی کریم قریب آئے کہ پوچھا پردیسی آئے نا کسی چیز دی ضرورت نہ ہوئے قافلے دے چند افراد خیمے دے باہر کھڑے وہ جڑا قافلے دا سردار سی دا نام سی طارق بن عبداللہ نبی کریم دے پاس آئے تھے آپ نے فرمایا بھائی کتھوں آئے ہو تے کدھر آئے ہو انہاں آکھیا جی صبح مدینے منڈی لگنی ہے سودا بیچن آیا نبی کریم نے فرمایا سودا کیے اشارہ کر کے کہنے لگا کہ اونٹ بیچن آیا نوجوانوں میرے نبی نے جدو اونٹاں دے اجڑ وال جھاتی ماری تے کہ اونٹ میرے نبی نو پسند آ گیا تو کڈا بختاں والا ہو جڑا میرے نبی نو پسند آ گیا نبی کریم نے اونٹ دی مہار پکڑی آپ نے فرمایا کہ اس اونٹ دی کتنے پیسے کتنی قیمت طارق بن عبداللہ کہنے لگا پیسے نہیں لینے سنیا مدینہ دیاں کھجوراں بڑیاں چنگیاں ہوندیاں اتنے مانی یا ٹن کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ نبی پاک اونٹ دی مہار پکڑ کے مدینے وال ٹر پے تے مڑ کے فرمایا میں چلے ہاں تے کھجورہ میں بھیج دینا اتنا فرما کہ نبی کریم مدینے وال ٹر پے تے قافلے والے تیرے میرے نبی دی ٹوری ویکھ دے رہ گئے میں کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چانن ہی کردا جاوے کملی والے تے مدینے دی گلی چ چلے گئے طارق اپنے نال دن کونی مار کے کہنے لگا اے تیرا کی لگدا ہے انہیں آکھیا میں تے مدینہ ہی پہلی بار آیا دوسرا تیسرے نے پوچھ دے تیرا کی لگدا انہیں آکھیا میں ویکھیا پہلی بار ہے میں تینوں ویکھیا پہلی بار ہے طارق کہنے لگا مارے گئے دے نام دا پتہ کوئی نہیں برادری دا پتہ کوئی نہیں کہنے لگا اونٹ بھی لے گئے دے کے بھی کچھ نہیں گیا او دے ایڈریس دا دے گھر دا پتہ کسے نو بھی نہیں ویکھیا بھی پہلی بار طارق کہنے لگا مارے گئے او دے گھر دا پتہ نہیں اونٹ بھی لے گئے دے کے بھی کچھ نہیں گیا ایک کہنے لگا نام کی پوچھنا سی جدو بولدا رہیا دے دنداں چ نور دیاں لاٹاں نکل دیاں رہیاں میں تے لاٹاں ہی ویکھدا رہ گیا ایک کہنے لگا مودی اکھ دا سرما ہی ویکھدا رہ گیا ایک کہنے لگا دے متھے چ نور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا میں تے پہاڑاں ول ویکھدا رہیا اے گلاں پہ کر دے نے اندر خیمے چ طارق دی بیوی بولی کہن لگی وے خبردار او دے خلاف گل نہ کرے آجے انہیں پیسے نہ دیتے اون دی قیمت نہ دے دیواں گی طارق کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے کہن لگی میں تے ویکھیا ہی پہلی بار ہے کہن لگا پردیسی دیاں زمان تک کیوں دے نہیں ہے کہن لگی میں خیمے چ بیٹھ کے ویکھدی رہی ہاں او دیاں تے شاناں ہی وکھریاں نے جدوں گلاں پہ کر دے سما اندر بیٹھ کے ویکھدی رہی ہاں سارے تے دھوپ رہی ہے او دے تے بدلاں دی چھا رہی ہے تھوڑی دیر گزری نبی کریم دے صحابہ کھجوراں لے کے آ گئے فرمان لگے جڑیاں بندیاں تول لو جڑیاں بچ جان کملی والے والو مدینے دا تحفہ سمجھ کے لے جائے آج طارق بن عبداللہ کہنے لگا کھجوراں دے بعد جتو لانگے پہلے دسو سونی شکل والا کون ہے صحابہ نے فرمایا اللہ دا آخری نبی تے محبوب ہے کہنے لگا تسی کون ہو فرمایا اسی تے دے غلامہ طارق کہنے لگا پھر کھجوراں بعد جتو لانگے آؤ سونے دا جا کے ترلا کریے جی میں انہاں نو غلام بنایا ہی سانو بھی غلام بنا لائے طارق میرے نبی دی بارگاہ چ مدینے آیا نالے ارضاں کردا نالے کلمہ پڑھدا نالے کہندا ہے تو سلطان اے حسن دی نگیری راج سلامت تیرا اے تو سلطان حسن دی
آج سلامت تیرا میں عاجز پردیسی آیا تے ترس کری کچھ میرا کہ میں عاجز پردیسی آیا تے ترس کری کچھ میرا کہنے لگا اچھی بولو سارے اچھا بولو تو سلطان حسن دی نگری تیرا آج سلامت تیرا میں آج پردیسی آیا ترس کریں کچھ میرا ایسا سونا بنا کے بھیجیا کہ لوگ چہرہ انور ویخ کے کلمہ پڑھ جاندے سن تو لوگ کہندے سن جیڑا بن کے آیا وہ ایڈا سونا ہے جنہیں بنایا وہ کنہ کو سونا ہوئے گا باڑا والے والے شیخ پورا والے سونے تے زمانے چ بڑے آئے پر نمبردار صاحب کسے یوسف ورگا سونا بھی نہیں ویکھیا اکھ نے یوسف ورگا سونا بھی نہیں ویکھیا اس آسمان دی اکھ نے زمین ہوتے ایڈا سونا انسان نہیں ویکھیا امام غزالی فرماتے ہیں کہ حضرت یوسف اتنے حسین سن کہ آپ جیڑی چیز کھاندے سن نا وہ آپ دے حلق کی جو گزر دی نظر آندی سی اتنا شفاف وجود سی نبی دا اتنے سونے سن حضرت یوسف علیہ نبی علیہ السلام کہ مصر دی گلی جو گزر رہے تھے ایک مائی وڈیری کندے تھے ہاتھ رکھ کے کہہ دی وہ یوسف تو ایڈا سونا ہے وہ تو آپ بنے ہیں کہ تینوں کسے نے بنایا ہے بھائی چپ کرو میں نے تقریر کرن دے ہو تو میری سن لو بعد اچھ کر لے ہو تو سی اپنی مائی کہنے لگی یوسف تو آپ بنے ہیں کہ تینوں کسے نے بنایا ہے آپ نے فرمایا اماں تو یوسف ویکھے کہتے بناؤن والا ویکھے ہیں تے لکھاں یوسف بھول جاؤں ایڈا سونا زلیخا نے جدو دل دیتا نا یوسف نو تے سہیلیاں نے میں نہ مار کے آکھیا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دینے کہ عشق اس دن مکمل ہوندہ ہے جدو کوئی یار دا میں نہ مارے تو سی بول ہی نہیں سبحان اللہ میں نے جب پڑھیا کرنا جے یار دینا دا ملے میں نا چولی پا لئیے تھلے سٹیے نا تجھے یار دینا دی ملے سولی چوٹا لے لئیے پیچھان ہٹیے نا سہیلیاں میں نہ مار کے کہنے لگیا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی میں نے سچی دسیو جڑی وقت دیاں ملکہ دیاں سہیلیاں ہون گیاں کوئی عام عورتاں تے نہیں نہ ہون گیاں وہ کی وزیران دیاں بہوان بیٹیاں ہون گیاں کہنے لگیا نہیں غلام نو دل دیتا ہی تو زلیخا فرما لگیاں خبردار نہیں انہوں غلام نہ آکھو تو سا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تو کہنے لگیاں بھی کھا دے علماء فرما دے انہوں نے بہانہ بنایا چلو اونج یوسف نظری نہیں ہوندہ انج تا ویکھا گیا انج تے نقاب وچ رہندا ہے زلیخا فرما لگیاں اے سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی جا کے تے عرض کر دی سونیاں ادھر میری سہیلیاں کو گزری میں نہ دا ماں نہیں توڑ دے وہاں اللہ دے نبی یوسف گزرن لگے تو زلیخا نو خیال آیا کہ یہ محبوب تے میرا ہے تے میں اپنا محبوب انہاں نو کیوں وکھاواں او محبوب تے لوکاں نو نہیں نہ وکھائی دے سبحان اللہ عشق تے غیرت والا ہوندہ جڑا بے غیرت ہوئے تے عشق ہوندہ ہی نہیں عشق جو اتنی غیرت ہوندی ہے کہ دل کردہ میرے ماہی نو کو سوچے بھی نہ میرے محبوب نو کوئی میرے سوا ویکھے نہ او دی آواز بھی کوئی نہ سنے انہوں میں ویکھاں تے میں نو ویکھے او کسے ہندی شاعر نے آکھیا سی نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نہ میں دیکھوں اور کو نہ توہے دیکھن دوں انہیں آکھیا دل کردہ تینوں اکھیاں چا وسا کے اکھیاں بند کر لواں نہ تینوں کوئی ویکھے تے نہ میں کسے نو ویکھاں زلیخا دا دل کرے کہ محبوب میرا تے میں روک لواں کہہ لگیاں گزر جایا جائے پر کونڈ سارا نہ چکے آ جائے کونڈ سارا نہ چکے آجے میاں محمد بخش فرما دینے کونڈ اٹھاؤ دیدار کراؤ عشق نہ پوچھے ذاتاں
روح برو سجن دے بہ کے کر لئیے دو باتاں ہن اللہ دے نبی یوسف تھوڑا جے نقاب سرکا کے گزر گئے تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی ہاتھ چکو نال دے دا بھی تے اپنا بھی بکلاں کھول دے ہو جے اینی سردی نہیں آئی اینی سردی بندے نے انجوائے کرنی چاہیے کچھ نہیں ہوتا اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ هَٰذَا لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں کٹ گئیاں نالے بول کے کہن لگیاں وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ هَٰذَا لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ کہن لگیاں ہے بندہ نہیں کوئی فرشتہ لگے دا ہے کوئی فرشتہ لگے دا ہے نوجوانوں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والی آؤ میں تیرے حسن تو قربان جاواں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے ایتھے میرے ماہی دی انگلی اٹھی تے چان دے ویکھ کے ٹکڑے ٹکڑے ہو گئے اے تو آڑے چکو بڑا سونا ہوئے تے ماں کہندی میرا چان ورگا اتھے چان ورگا نہیں آپ چان بھائی آپ چان میرے ماہی دی انگلی وے کے چان دے ٹکڑے ٹکڑے ہو گئے حسینہ جمیلان دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ایسا سونا نبی پاک مکہ فتح کیتا نا جس دن توجہ ہے سارے ہیں دی میں اس واسطے موضوع حسن مصطفیٰ شروع کیتا ہے کہ میں ویکھیا سارے نوجوانی بیٹھے نے تو میں کہہ رہا ایسا سوچ رہا ایسا اللہ کرے میری ملت دے نوجوانوں نے حسن مصطفیٰ دا نشہ لگ جاوے سارے نشے اتر جان کملی والے دن حسن دا نشہ لگ جائے اے راتی سون تے مدینے والے منہ کر کے آکھن میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے راتی کملی والے خواب چاہوں تے کھلے آنکھ سلے علاؤ کہتے کہتے مکہ فتح کیتا حضور نے تے حضور صحابہ نو نال لے کے نا 10,000 صحابہ نبی کریم کعبے دا طواف کر رہے 10 سال بعد میرے نبی اپنے مکہ شہر وچ آئے پتہ نہیں میرے نبی دے دل چ اس دن کتنی خوشی ہوئے گی 10 سال بعد میرے نبی مکہ آکے کعبے دا طواف کر رہے مکہ فتح کیتا کافران دے ایک نوجوان جے دا نام فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ رش بڑھائی تو ہوئے نا تو اج محمد نو قتل کر دے ماں تے اتنے رش چا پتہ ہی نہیں چلنا کنے مارے وہ خنجر لے کے تے طواف کردہ جدو نبی کریم دے قریب آیا نا تے اے انج کر کے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی شیخو پورا والے ہوتے جدے چہرے تے پہ جے محمد دی نگاہ میں کیڑا رنگ دے ماں ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا انج کباں کی ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پار کے سنائیاں رکھیاں نے یا انج کہہ لواں کہ ادھے ہاتھے جو کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں میری ملت دے نوجوانوں میرے نبی دی نگاہ جدو فضالہ بن عمیر دے چہرے تے پئی نا تے او دا خنجر گر گیا جسم کپ کپاریا نبی پاک مسکرا کے فرمان لگے فضالہ پتر کدھر کیا لگا جی میں تے اللہ دا پیا کردہ سا میں تے لبیک اللہم لبیک تے تلبیہ پیا پڑھدا سا نبی کریم نے فرمایا بیٹا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے اتنا فرما کے تے نبی کریم نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ بن عمیر دے سینے تے رکھیا تے جدے سینے تے رکھے کملی والا ہاتھ او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا واکھے آکھے میرے نبی جدو ہاتھ رکھیا نا اے توڑے قریبی شرک پور شریف
جان دیو نا بھائی شرکپور دا دولہ تے لاڑا نقش بندیاں دا عظیم پیشوا حضرت میاں شیر ربانی حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تھے آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا حضور ہے میرا پتر ہے ادھا نام فتح محمد ہے حافظ قرآن پر نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ میاں شیر ربانی فرمان لگے او پتر فتح محمد نماز کیوں نہیں پڑھ دا وہ کہنے لگا بابا جی میرا نا نماز اچھ دل نہیں لگ دا کئی بیلی کہنے کہ میرا نماز اچھ دل نہیں لگ دا میرا دل کردہ نماز پڑھا پر میرے کو پڑھی نہیں جاندی ہے نا وہ نوجوان بھی کہنے لگا بابا جی میرا نماز اچھ دل نہیں لگ دا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے نے میں جدو بریلی شریف دورہ حدیث کرن گیا نا آپ فرماتے نے میرا بچپن سی تے میں محدث ایک چھوچ بھی نو عرض کی تھی حضور استاد جی میں نماز پڑھنا میں نو مزہ نہیں آدھا محدث ایک چھوچ بھی فرما لگے پڑھ دا ہے نا عرض کی تھی پڑھ دا وہاں پر مزہ نہیں آدھا تے محدث ایک چھوچ بھی فرما لگے تینوں تے پھر ڈبل ثواب ہوندہ ہے حضور ہو کی میں فرمایا جنہوں مزہ ہوندہ وہ مزے لی پڑھ دے تینوں مزہ نہیں ہوندہ پھر بھی پڑھی جانا ہے تو تے رب لی پڑھنا ہے تینوں مزہ بھی نہیں ہوندہ پھر بھی پڑھی جانا ہے تو تے صحیح رب لی پڑھنا ہے نا وڈے لوگاں دیا گلہ وڈیاں ہوندیاں نے او فتح محمد کہہ لگا بابا جی میرا نماز اچھ دل نہیں لگدا میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں تے دل دے مقام تے رکھی انگلی دل تے رکھے فرمان لگے جا دل لگیا کرے گا جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندہ مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندہ فجر ہو جاندی ہے او دے سینے تے ولی نے انگلی رکھی ہے او دا کی حال ہویا بیگا جدے سینے تے ہاتھی محمد نے رکھ دیتا ہے فضالہ بن عمیر دے سینے تے نبی کریم نے ہاتھ رکھے آؤ فضالہ کہندہ انج لگیا کفر نکلدا جا رہا ایمان بھردا جا رہا قدم پڑھ کے کہنے لگا کملی والیا کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چو نکلے آؤ علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی کے عورت مکان ہے فضالہ اس عورت دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے اج کلمہ پڑھ کے نکلیا سامنے تے عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی بے فضالہ اگے ویکھنوں ترسدا رہے ہیں اج ویکھدا ہی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھاں میں محمد ویکھایا تینوں کی ویکھاں میں محمد ویکھایا تے جڑے محمد نو ویکھ لین او نہیں کسے غیر نو ویکھ دے او نہیں کسے ہور نو ویکھ دے او جنہ دیاں نکاواں وچ مصطفیٰ دا چہرہ وس جائے او کدوں نگاواں اپنیاں نو پلید کر دے پھر او محمد عربی والی ویکھ دے نے او مدینے والے والی ویکھ دے نے ہن میرا دل کردا میں تانوں ایک چکر میاں محمد بخش دے دربار دا لگوا کے لے آواں یار کیڑا کلیہ ورتاں تے سبحان اللہ بولو گے ایک واری سبحان اللہ کہیے تے جنت وچ ایک درخت لگدا ہے آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چو باغ لگا کے آیا ہاں اے توڑے قریبی شہین بھی لازی اے ہور کے سوسائٹیاں لاہور بیریا ٹاؤن لاہور ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا اتھے تے بندہ کہندہ میں بڑا میرا میرے کل کروڑا روپے دا پلاٹ ہے یہ دا مطلب ہے جد کل زمین تے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا میر ہوندہ ہے تے جدہ جنت چو باغ لگا ہوئے اچھا بولو تے باغ لگاو اپنے اپنے حصے دا اور اچھا بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کنڈل زلف مہید جال جھلے ہن کیڑا اکھ نلے اکھیں نیلام محمد لٹ کھڑیا دل میں راؤں کئی اکھ نلے اکھیں نیلام محمد
दे लुट खड़िया दिल मेरा जेड़ा नु वेख दो कहंदे काले कुंडल जुल्फ माही दे जाल जले हुन केड़ा अख नाल अख मिला मुहम्मद लुट खड़िया दिल मेरा ये ते इंसान रहे ना। एक दिन मेरे नबी मदीना तैयबा तो बाहर निकले ते हजूर जंगल दे करीब तो गुजर रहे। हजूर दे कन्ना च ना किसी दी बड़ी दर्दनाक आवाज आ रही है। वो आवाज की है या रसूल अल्लाह या रसूल अल्लाह या रसूल अल्लाह। को बड़े दर्द नाल पे पुकारदा या रसूल अल्लाह। एक बारी तुसी भी बोला आखो या रसूल अल्लाह। फिर आख्या जे या रसूल अल्लाह। गुंबद खिदरा दा तसव्वुर करके एक बारी आखो या रसूल अल्लाह। ए तुहाडे पिंड दी गली विचों कोई ओ सामने अज नबी जांदा होवे ते ओदा नाम लैके कोई पुकारे ओ मुड़ के वेखेगा कि नहीं वेखेगा। ਇਹਦਾ मतलब है दुनियादार दा नाम लैके पुकारिए तो एक बारी मुड़ के वो भी जरूर वेखदा है। तो मैनू सच्ची दस जे कमली वाले नू पुकारिए तो कमली वाला नहीं वेखदा। एक बारी कहो हाँ भला सारे या रसूल अल्लाह। फिर आख्या जे या रसूल अल्लाह। कारी सब कमली वाले दे कन्ना च आवाज़ां आउंदियां होणगियां या रसूल अल्लाह है उनज़ुर हालना। इदा मतलब है या रसूल अल्लाह मेरे हाल वल वेखो। किदा किदा दिल करदा हाल सुनावा या रसूल अल्लाह उनज़ुर हालना या हबीब अल्लाह इस्मा कालना इन्ननी फी बहरि में मुगरकुन खुज़ी यदी सहिल लना अश्कालना खुज़ी यदी सहिल लना अश्कालना। एदा मतलब है या रसूल अल्लाह उनज़ुर हालना। ए या रसूल अल्लाह अल्लाह दे रसूल साडे हाल वल वेखो। या हबीब अल्लाह इस्मा कालना। ए मेरे आका मेरी अर्ज़ां सुनो। इन्ननी फी बहरि हम में मुगरकुन मैं गमा दे समंदर चो गोते पे खाना। खुज़ियदी सहिलना अश्कालना मेरा हाथ पड़ो ते मैनू पार लगाओ। इजाजत होवे ते दा सियालकोटी ते तुहाडी शेखुपुरे दी पंजाबी जुबान च तर्जमा सुनावा। ओ बोलो मोतियां लियो बोलो सुभान अल्लाह। कौलें दे वाली दे कलना च आवाज़ां आ रहियां सुनावा की मैं दर्दां दी कहानी या रसूल अल्लाह सुनावा की मैं दर्दां दी कहानी या रसूल अल्लाह। एक बारी हाथ बुलंद करके मदीने वाले दा तसव्वुर करके जिन्ने जिन्ने अपने दुखड़े सुनाने ने कमली वाले नो मिलके मेरे नाल पढ़िए सुनावा की मैं दर्दां दी कहानी या रसूल अल्लाह सुनावा की मैं दर्दां दी कहानी या रसूल अल्लाह सुनावा की मैं दर्दां दी कहानी या रसूल अल्लाह। खुदा दे वास्ते कुछ मेहरबानी या रसूल अल्लाह। खुदा दे वास्ते
واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے آباد وال جا رہے کون دے دردہ دے نال پیا پکار دائے جھاڑی دے پیچھے جا کے بیکھے آؤ اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے او دا پیر پھندے جے پھسے آئے نالے پیر والی اشارہ کر دیئے نالے عرضہ کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے قریب آگے فرما کیوں بھی پکارنی ہے عرض کر دیا کملی والے آؤ اج تین دل گزرے یہودی نے پھندا لگایا اج تین دل گزرے پھنس کے بیٹھی آؤ کملی والے آؤ آزادی دے دے میرے آقا نے فرمایا میں تے کھول دیواں یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیا کملی والے آؤ سامنے پہاڑے او دے وچ غار ہے او دے چ میرے دو چھوٹے چھوٹے بچے نے اج تین دن گزرے بچے ماں دا دودھ نہیں پیتا کملی والے آزادی دے دے وعدہ کرنی بچے نو دودھ پلا کے شام تے پہلے آ جاواں گی نبی کریم نے خود ہرنی دا پیر کھولے آؤ ہرنی چھلانگا مار دی لگی جا رہی میرے آقا نے فرمایا ٹھہر جاؤ اپنا پیر میرے آقا نے پھندے چے رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی ادھر یہودی آگے آؤ کہنے لگا محمد میرا شکار کتھے میں فرمایا آؤ لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا ہی فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی کہنے لگا پھندیاں جو نکلے شکار کدے واپس نہیں آئے فرمایا نبی نال باتوں کر کے گئی ہے ادھر ہرنی غار دے دروازے چ پہنچی بچیاں نے مان جفا مارے آؤ کہنے لگی جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگے اماں تین دن دے بعد آئی ہیں پھر جان دیا گلاں پہ کرنی ہیں کہنے لگی میں نبی نال باتاں کر کے آئی آؤ بچے کہنے لگے اماں پھر ایسا دودھ نہیں پینا سا نبی ویکھنا ہے ہرنی اپنے بچے لگے آ رہے ادھر سورج ڈوبدا جا رہے آؤ یہودی کہنے لگا محمد آؤ بیخ سورج ڈوب گیا آئی فرمایا آؤ بیخ ہرنی بھی آ گئی ہرنی آ کے نبی کریم دے قدم چوم لے میرے آقا نے اپنا پاؤں مبارک اٹھایا ہرنی نے اپنا پیر پھندے چ رکھے آؤ یہودی دیاں چیخاں نکل گئی آؤ کہنے لگا کملی ہی والی آؤ آج پتہ چلے انساناں دا نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا ہرنی بچے لے کے چھلانگا مار دی لگی جا رہے یہودی نے میرے آقا دے قدم پھڑ لے کہنے لگا سونے آؤ انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑا منو دو دختی آزاد کرائی جاندہ جاندہ منو دو دختی آزاد کرائی جاؤ کملی والے یہودی نو بھی کلمہ پڑا دیتا میری ملت دے نوجوانوں پتہ لگیا کملی والے جانوراں دے بھی رسول بن کے آئے او بھی میرے آقا دے دیوانے ہو گئے میں انہیں جب پڑھیا کرنا او پتھراں تو کلمے پڑا جاندائے تے سکیاں کھجوراں اگا جاندائے او پتھراں تو کلمے پڑا جاندائے تے سکیاں کھجوراں اگا جاندائے اوڈ بیڑے ترا جاندائے اوڈ بیڑے ترا جاندائے اوڈ بیڑے ترا جاندائے اوڈ ترا
جاندا ہے اوٹ بیڑے کرا جاندا ہے تے گونگے آنکھ گلا کرا جاندا ہے او گونگے آنکھ گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا عرض کیتی یا اللہ تیرا دعوی تیرے ورگی شے کوئی نہیں تیرے ورگا معبود کوئی نہیں تے اساں تینوں ویکھیا کوئی نہیں یا تے سامنے آ اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں تے یا کوئی دلیل دے کے اسی وہ دلیل ویکھ کے مان جائیے کہ تیرے ورگا کوئی نہیں اللہ نے پھر اپنے محبوب نو ٹوریا تے یار تے قرآن نازل کیتا اے آیت نازل کیتی تے فرمایا جے دلیل دی لوڑے تے دلیل میرا کملی والا ہے عرض کیتی یا اللہ کملی والا دلیل کی میں بن گیا فرمایا جے دلیل دی ضرورت ہے تے آؤ چہرہ مصطفیٰ ویکھ لو مصطفیٰ نو ویکھ کے تو انو مننا پہ جے گا جے مصطفیٰ ورگا کوئی نہیں تے خدا ورگا کون ہو سکتا ہے دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاندہ ہے دعویٰ یہ بھی کہ رب ورگا کوئی نہیں دلیل مصطفیٰ نے جے مصطفیٰ ورگا کوئی نہیں تے خدا ورگا کون ہو سکتا ہے آئیے اس ہی عنوان تے میں گفتگو عرض کرنی ہے ایک باری سبحان اللہ کہو تے میں پڑھا قرآن بھائی اللہ نے رجاء فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا پروردگار نے فرمایا میرا یار میری دلیل بل کے آ گیا عرض کی یا اللہ کملی والا دلیل کے میں بل گیا فرمایا میرا دعوی میرے ورگی شے کوئی نہیں میرے ورگا معبود کوئی نہیں عرض کی یا اللہ کملی والا دلیل کے میں بل گیا فرمایا میرا محب خلو میرا محب کے مننا پہ جائے گا مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون ہو سکتا ہے عرض کی یا اللہ دعوی لا الہ الا اللہ پروردگار نے فرمایا میرے ورگا معبود کوئی نہیں عرض کی دیا اللہ لوگاں پتھراں دے خدا بنا لے لوگاں چند سورج ستارے نو معبود بنا لیا لوگاں اپنے ورگے انسانہ دی عبادت کر لئی عرض کی دیا اللہ کدے سامنے آسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں فرمایا لا تدرکہ الابصار فرمایا میں کوئی اکھ ویکھ نہیں سکدی عرض کی دیا اللہ پھر کیویں لگے پتا تیرے ورگا معبود کوئی نہیں فرمایا میری تے صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی انو جایا جے منی میں نو جایا جے اللہ نے پھر اپنا یار بنا کے بھیجے آؤ فرمایا کملی والے لوگا میں نو بیکھنا صورت میری کوئی نہیں سامنے تینوں کر دیوا گیا پھر کر انج لوا گے ظلف میں تینوں دے دیوا گیا قسم اپنی رکھ دیوا گیا اکھ تینوں دے دیوا گیا دیکھنا اپنا رکھ دیوا گیا لب تینوں دے دیوا گیا بولی اپنی رکھ دیوا گیا کن تینوں دے دیوا گیا سننا اپنا رکھ دیوا گیا ہاتھ تینوں دے دیوا گیا پکڑ اپنی رکھ دیوا گیا قدم تینوں دے دیوا گیا ٹور اپنی رکھ دیوا گیا سونیا مکھ دی مکھا دیوا صورت تینوں دے دیوا گیا وچ جلوہ اپنا رکھ دیوا فرمایا میری تے صورت کوئی نہیں صورت تینوں دے دیوا گا تے جلوہ اپنا رکھ دیوا گا پھر ایسی صورت بنا کے بھیجیا ایڈا سونا بنا کے بھیجیا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا فرما تینوں انج دا بنا کے بھیجا گا کہ دنیا بیخ دی تینوں روے گی تے من دی منو روے گی میری ملت دے نوجوانوں اور آسان کر کے ترجمہ عرض کرا میں جو کہنا چاہ رہا اے تساں کوٹھی بنانی ہوئے اللہ سارے دن نصیبہ کرے
تسی علاقے دا ٹھیکیدار بلا کے کہو کہ میں کوٹھی بنوانی پر پہلے میں اپنی کو کاریگری وکھا وہ ایک کوٹھی وکھا کے کہے گا آ کوٹھی میں بنائی او مسجد میں بنائی او مینار میں بنایا آ بھی گھر میں بنایا تے آخر تے ایک گھر وکھا کے کہے گا گھر میں بڑے بنائے نے پر انج دا مقدے نہیں بنایا اے دیتے میں اپنی کاریگری دی اخیر کر دیتی اے میری کاریگری دا اخیر ہے میں انج دا گھر کدے بنایا ہی نہیں اللہ نے بھی آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیج کے نا تے آخر چے کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا ایڈا ہی سونا بنا کے بھیج دیتا ہن میرا دل کرتا میں جنی بحث کی تھی ایدہ ترجمہ میں حضرت سخی سلطان باہو کو کروا کے دے آر باندے سلطان نے فرمایا نا رب عرش مولا نا رب خانے کعبے نا رب علم کتابی لبے آؤ تے نا رب وچ محراب گنگا تیرتھ امول نہ ملے آؤ مارے پینڈے بے حساب جد دا مرشد او ملیا باہو میرے چھٹ گیا ہے کھل عذاب پروردگار نے اپنے یار نو بنا کے بھیجے آؤ فرمایا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم وإلیہ المصیر لقد خلقنا الانسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين فرمایا هو الذي يصوركم في الأرحام كيف يشاء فرمایا او مصورے تواڈیاں تصویراں بناندا ہے سبحان اللہ او مصورے فرمایا تواڈے ماما دے شکلاں وچ تہاڈیاں تصویراں بناندا ہے تے بناندا کیویں دیاں فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم ایڈا سونا بناندا ہے ایڈا سونا بناندا ہے اچھا میں آسان کر دیواں اے اتنا بڑا اجتماع ہے غور کر کے ویکھ لو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی تیسرے دی شکل چوتھے نال تے چوتھے دی شکل پنجویں نال نہیں ملدی حالانکہ نک بھی سارے دا ایک جگہ ہے اکھیاں بھی سارے دیاں ایک جگہ نہیں ہونٹ ٹھوڑی رخسار تے پیشانی آئی ازان اتنی جگہ ہے بھی سارے دے ایک جگہ اللہ نے جگہ بھی چینج نہیں کی تھی جگہ بھی اتنی ہے تصویراں بھی بنائی جاندہ ہے عذاب بھی چینج نہیں کردہ عرباں بنا دیتے عرباں موجود نے کھرباں جے آنے نے پر ایسا مصور ہے ایک نو دوجے ورگا نہیں بناندہ دوجے نو تیجے ورگا نہیں بناندہ وہ باڑیاں والا والے سچی دسے ہو وہ جڑا رب مینوں تینوں ایک دوجے ورگا نہیں بناندہ انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے انہیں یار کوئی لوکاں ورگا بنایا ہوئے گا اپنے یار نو تے ایڈا سونا بنا کے بھیجیا جڑا رب دی دلیل بن گیا رب دی دلیل بن کے آیا ایڈا سونا یار بنا کے بھیجیا حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے
قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى هو الذي يصبركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين قرآن سن کے جدے کلیجے ٹھنڈ پہ یوں بولے سبحان اللہ ایڈا سونا اور آسان مثال نہ سمجھا دے ماں تسی سارے کم تو جدو گھر شام نو آؤں دے ہوتے ساڑھے گھر وچ ماں بہن بیٹی کوئی بھی خاتون نے کھانا جنہیں کھانا بنایا ہوئے وہ کھانا لیا کے رکھے تے مرد دو چار لقمے کھا کے کہے کہ آج کھانے دا بڑا مزہ ہے تو جیڑی بی بی نے گھر دی خاتون نے کھانا بنایا ہوئے بڑی خوش ہو جاتی ہے اور راضی ہو جاتی ہے کیوں انہوں پوچھا جاوے تعریف کھانے دی ہوئی خوش تو پہ ہونی ہے وہ کہے گی تعریف کھانے دی بنایا تو میں نا بلا تشبیہ کہہ رہے ہیں جدو کملی والے والویخ کے لوگ آنکھیں نا واہ کڈا سونا ہے تے رب راضی ہو گیا آنکھیں یا اللہ صفتہ محمد دیاں کرنے آن آتا محمد دیاں پڑھنے آن محفلہ محمد دیاں کرانے آن خوش تو پہ ہونا ہے اللہ فرماندہ ہو تعریفہ محمد دیاں بنایا تے میں نا اصل ہے رب دی کاریگری دی صفت ہے آج جڑا سی نبی پاک دا میلاد منا کے حضور دیاں شانہ بیان کرنے آن ادھے وچ نات مصطفیٰ بھی ہو جاندی ہے تے حمد خدا بھی ہو جاندی ہے اسی اللہ دیاں دراصل صفتہ کر رہے ہیں کہ کیا انہیں محبوب بنا کے بھیجیا کیا انہیں محبوب بنا کے بھیجیا میرے ملت دے نوجوانوں پچھلے نبی موجزے وکھاندے سن لوگ پھر کلمہ پڑھ دے سن پر علماء فرماتے نے کملی والے نے موجزہ وکھامت دی لوڑی کوئی نہیں سی حضور اعلان نبوت نہ بھی کر دے لوگاں پھر بھی حضور نے نبی مان جانا سی کیوں کیونکہ چہرہ ہی اعلان کردہ سی ہے کہ چہرہ کسے نبی دا چہرہ ہے برہان من ربکم رب نے اپنے محبوب نے اپنی دلیل بنا کے بھیجیا ان کاری صاحب کہہ رہے ہیں آخر حضرت دائیہ قلبی والا سانو واقعہ ضرور سنائیو او ادھار کر لو بھائی آج میں چونکہ 10:30 بجے میں پہنچنا ہے شاہکوٹ لیٹ ہو گیا کیڑا شعر سنا پتر دس وہ دے داند موتیاں دیا ہیں نکلی وہ بھی سنا دینے نبی کریم ایک دن مدینے دی گلی چ جا رہے تھے سونا جا نوجوان ملیا جی میں سنا رہے ہیں ایک سونا جا نوجوان میرے نبی نو ملیا جدہ نام دائیہ قلبی وہ ایڈا سونا سی کہ حضرت علامہ بدرالدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے کہ اپنے چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے حضرت شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج جو نبوت لکھ دینے کہ اتنا حسین سی کہ او دے قبیلے دیا عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ ویکھ دیا سن کہ کدو گزرے تے ویکھ لے گی او کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگا ہوئے گا میرے نبی نے رات نو سجدے جو دے واسطے دعا کی تھی اللہم ارزق لسلام دحیت قلبی از کی تھی اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لئی بنائی انہوں میری غلامی دے دے کہ تیرے دوزخ جنہ سڑ جائے میں انہوں جنت دوارس بنا دے وہاں رات میرے نبی نے دعا کی تھی محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں اجابت نے جھک کے گلے سے لگایا بڑی شان سے جو دعائے محمد میرے آقا نے دعا کی تھی تے دعا جا کے سیدھے داہیہ قلبی دے کلیجے چی جا لگی صبح روندہ ہی آگیا میرے نبی دے قدمہ میں
آ کے کہنے لگا سید عالم میرا مدینے دے قریب ایک گاؤں ہے 700 افراد دا قبیلہ میرا تے میں اس قبیلے دا سردار ہاں میں ایک نے کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 بندے پڑھ جاؤں گے تے میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ اتنے کیتے تیرے رب نے منہ معاف نہیں کرنا نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہنا انہیں کلمہ پڑھیا تو روئی جا رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی یہ حبیب کردگار صلی اللہ علیہ وسلم میں ایک گناہ ایسا یاد ہے کہ ایسا گناہ کیتا ہے تیرے رب نے منہ او نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر جدو بھی بیٹے پیدا ہوندی تھے اسی قبیلے والے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہیں میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر چکے ہیں نبی کریم زاروں کی تار رون لگتے شیخ پورا والیو اج بھی کئی خاندان ایسے نے نوجوان ایسے نے کہ بیٹی پیدا ہوئے نا تو بی بی نو طلاق دے دے کہ بیٹی کیوں ہوئی اج بھی کسی دے گھر 1 2 3 4 بیٹی ہے یا کہ بعد دیکھ رہے ہومن تے لوگ کہندے نے بڑا افسوس ہوا ہے تو گھر پھر بیٹی پیدا ہوئی بیٹی دے آمن تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ہے سن قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں رب نے قرآن چ پتران دا ذکر بعد وچ کیتا دیاں دا ذکر پہلے کیتا فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرماتا قیامت نے قتل ہون والیاں بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے تے رب دے سامنے پوچھن گیا ابو جی میں نے کیوں ماریا سی اس دن رب دے سامنے باپ کو کوئی جواب نہیں ہوئے گا داہیہ قلبی عرض کی تھی سونے میں 70 بچیاں اپنے قبیلے دیا دفن کی تھی نبی کریم زاروں کی تار روئے تھے جبریل آ کے عرض کی تھی سونا انہوں کہہ دیو کہ پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کری معافی مل گئی تے داہیہ پھر رونے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی سونے ایک گناہ اجے بھی یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی رسول کریم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان کئی سال واسطے تجارت کرن جا رہا بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پال لمی بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں واپس آیا تے آ کے دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولے تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے دھیاں والے بیٹھے ہوئے نتیاں نو پیو ماتے بڑے مان ہوندے جے تسی محفل تے آئی ہو ہم تھوڑی دیر بعد گھر جاؤ گے بیکھو بیٹیاں جاگ دیا ہوں گی میں روزانہ جدو جلسے واسطے پروگرام لے نکلنا تو میری بیٹی روز میں نے پوچھتی بابا کہاں جا رہے ہیں دس آمد شیخ پورا آج لاہور آج فلاں جگہ جانے تو بیٹی پوچھتی بابا کب آئیں گے تیاں پوچھ دیا کدوں آؤ گے کیونکہ انہوں نے اڈیک ہوں دی بابا کدوں آؤ گے تو سا کدے غور کیتا کہ تواڈے بیڑے کو بڑا بھائی چھوٹی بہن جھڑک مارے نا تے باپ تڑپ کے کہندا نہ جھڑکا مارو تواڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے اس ویلے دھیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا ہی رہے باپ دی قدر پوچھنی تے جا کسی یتیم بچی کو پوچھ بچہ باپ دی انگلی پھکڑ کے بازار چ گزر جاوے تے بچے نو انج لگدا جویں سارا بازار ہی میرا ہے کیونکہ میرا ابو میرے نال ہے اس بچی نو اپنے باپ نہ خورے کنہ کو پیار سی جنہیں باپ اجے ویکھے آئیے داہیہ قلبی پوچھا تو کون ہے تے بچی نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لباں چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نہ یا کیا بچی نہ میری اللہ نو جب مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا
میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں ماردی رہی ہوں عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مارینا او دی ماں نے بھی قبل ہاتھ جوڑ لے کہن لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نال لگا لوا میں اپنی بیوی نو آکھیا نو تیار کر دفن کرے آواں کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے لوگاں نے آکھنا ساڈیاں دفن کردا رہے ہیں اپنی نو سینے نال لگا کے رکھے آئی انہوں میں دفن کرے آواں او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مارینا بڑے چاواں نال پال دی رہی اے دی ماں مر جائے گی عرض کیتی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ تو بیٹی راہوں چ میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں ماردی رہی ہوں عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں کہن لگی بابا بڑے سالاں دے بعد آئے آجا مینوں بازار کھلونے لے دے آجا نویں جوڑے لے دے آجا نان کے چلنے عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں انہوں میرے آمن دے چاہ چڑے نہیں کملی والے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلا دی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کیتی سونیا میں بول دئی نہیں کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی منو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئیاں نے مٹی پاندہ لیا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مارینا نے تے تیریاں رواں ویکھدی رہی وے بابا مارینا میں تے تینوں باجا مار دی رہی تے بابا مارینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مارینا میں کھلونے بھی نہیں ہوگی بابا مارینا میں جوڑے بھی نہیں ہوگی بابا مارینا نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا ترسن آیا میں مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹ نہ کرنا چڑیاں بابا بابا تھیاں بادائیں دیاں وانے عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ انہیں آخری بلے آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا اس کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگی آؤ کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی آنا والی آؤ ذرا جلدی ہی آ جا دیاں مر چلیاں آنے عرض کی تھی سونے ہم گچی دپنے ہو گئی میرے آقا انار ہیں سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ کی خوف مار کے رو رہے ہیں کسی نے آگے دہیا چپ کر جاؤ کیوں پیا نبی مرلانا ہے میرے آقا نے فرمایا دہیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی